السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربی زدنی علما وربی زدنی فہما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفاثہ بسم اللہ الرحمن الرحیم والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ جیڑا حق نہیں مندا حیدر نو جیڑا حق نہیں مندا حیدر نو
او ایمان یقین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا، تے جیڑا راز عمر دا منکر ہے او شخص حج دین تے نہیں آیا، صدیق دا سچ مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، وحدانیت، الوہیت، ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات، امام اعظم، مرشد اعظم حضرت سیدنا جناب محمد مصطفیٰ سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبو ساتھیو عزیز بھائیو قابل احترام معززات، پردے میں بیٹھنے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے اس پرفتن دور اندر مصروفیت اور ازمائشاں پریشانیاں والے دور اندر اللہ نے اپنے گھر بلایا، بیٹھن دی توفیق عطا فرمائی ہے۔ میں دعا کرنا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات، نبی پاک علیہ الصلوۃ والسلام بھی اللہ نے، نبی پاک دے صحابہ بھی اللہ نے، جے پہلے صحابی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو ویکھیا جائے، وہ بھی آلہ، عمر بھی آلہ، عثمان بھی آلہ، حضرت علی شیر خدا بھی آلہ، طلحہ زبیر حسن و حسین سلمان فارسی، یہ سارے آلہ نظر آتے نے۔ اج غالباً 22 رجب یا 23 رجب اسلامی مہینے دی 22 رجب والے دن حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات دا دن ہے۔ حضرات، حضرت امیر معاویہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی نے، نبوت دے 5 سال قبل حضرت امیر معاویہ پیدا ہوئے نے، اور 8 ہجری فتح مکہ دے موقع تے حضرت امیر معاویہ نے کلمہ پڑھ کے دائرہ اسلام دے اندر داخل ہوئے۔ 60 ہجری ماہ رجب اسے مہینے اندر 22 رجب نو حضرت امیر معاویہ فوت ہوئے نے۔ حضرات، 78 سال انہاں نے اپنی عمر پائی ہے۔ 78 سال عمر پا کے حضرت امیر معاویہ اپنی زندگی دے ایام بسر کر کے اس دنیا تو تشریف لے گئے۔ حضرت امیر معاویہ دا نام ہے معاویہ۔ نعوذ باللہ، بے ایمان ایک ظالم اپنے بیان دے اندر کہہ رہا سی امیر معاویہ دا معنی یہ ہے کہ بونکنے والا جانور، نعوذ باللہ استغفر اللہ۔ نبی پاک علیہ السلام دے جو صحابی نے، معاویہ ایک ستارے دا نام ہے جیڑا آسمانہ تے نصف رات تو بعد چمکدا ہویا دمکدا ہویا نظر آوندا ہے، اور جدوں تک
وہ ستارہ چمکتا رہے گا، نام معاویہ بھی چمکتا رہے گا، کہو انشاءاللہ۔ حضرات تانوں اج تک یہ دسیا گیا ہے کہ مظلوم مدینہ عثمان بن عفان دے جنازے تے پتھر برسائے گئے، گالیاں دتیاں گئیاں، حضرت امام حسین نو بے دردی نال شہید کیتا گیا۔ اسلام اندر میں جتوں تک میرا مطالعہ میں پڑھیا، اگر سب تو زیادہ کسے نبی دے صحابی نو گالیاں دتیاں جاندیاں نے، او حضرت امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ۔ اور اللہ پاک نے امام ابن تیمیہ رحمت اللہ علیہ دے کولوں کسے سوال کیتا جڑا امیر معاویہ نو گالی دیندا ہے، انہاں دے بارے تہاڈا کی خیال ہے؟ امام ابن تیمیہ رحمت اللہ علیہ فرماندے نے کہ او اللہ دی بھی بغاوت کردا ہے، او دے رسول دی بھی کردا ہے، نہ او اللہ نو مندا ہے تے نہ نبی پاک نو مندا ہے۔ حضرات اللہ پاک نے جتھے نبی پاک دے صحابہ دا ذکر فرمایا، اوتھے امیر معاویہ رضی اللہ تعالی انہاں صحابہ دے اندر موجود نے اور شامل نے۔ میں بڑے اختصار نال چند باتاں تساں احباب دے سامنے گوش گزار کرنا چاہنا۔ سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے حوالے نال بڑی محبت نال ہمہ تنگوش ہو کے بیدار ہو کے بیٹھنا، تاکہ تانوں پتہ چلے کہ امیر معاویہ کون نے۔ اج ساڈے اہل توحید کئی نوجوان بھائیاں دا انہاں نے ذہن خراب کر دیتا ہے، سوشل میڈیا اور نیٹ تے بہ کے حضرت امیر معاویہ دے بارے زبان درازی کرنے والے، بکواسات کرنے والے کہ امیر معاویہ، اور تانوں اس بات دا علم نہیں کہ کل رات دا دن ایک جشن دے طور تے منایا گیا ہے، کیک کٹے گئے صرف بغض امیر معاویہ اندر کہ نبی دا اے صحابی فوت ہویا ہے تے او دی خوشی دے اندر۔ اور میں ہون گاڑی تو اتر دیاں پڑھ رہا سا کہ امیر معاویہ دے بارے اتنی بکواسات کیتی جاندی ہے۔ میں اج دے خطبہ جمعہ دے اس مبارک موقع تے نبی پاک دے صحابی دا تذکرہ کرنا چاہنا، کاتب قرآن اور کاتب وحی دا ذکر کرنا چاہنا، جنہ دا ذکر اللہ پاک نے بلند کر دیتا ہے۔ اور آسمان وال کوئی بندہ تھوک دے، او دے چہرے تے او دی تھوک پھینکی جاندی ہے، چہرے تے پہ جاندی ہے۔ اے نبی دے صحابہ عظمت والے نے، انہاں دی شان کوئی کم کرنا چاہے کوئی کم کر سکدا نہیں، جنہوں عزت کائنات دے بادشاہ نے دیتی ہوئے۔ توجہ کرنا ذرا اللہ دے قرآن وال۔ عزیزان من میرے مسلمان میرا، رب دے پیغمبر کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، اور میرے محبوب پیغمبر دے قلب اطہر تے کائنات دے بادشاہ نے قرآن نازل فرمایا۔ اس مقام تے اللہ نے اپنے محبوب پیغمبر دے صحابہ دا ذکر فرمایا۔ اور مسلمانوں، اور جتھے آمینہ دے لال اور سارے نبی آلہ نے، اللہ پاک نے سارے انبیاء تو بعد اگر کسے نو آلہ بنایا وے، اگر کسے نو افضل بنایا، او آمینہ دے لال دے صحابہ نے میرے ابیرہ کائنات دے رب دا قرآن سننا ترجمے والغور کرے آجے آکھیا السابقون الاولون۔ میرے ابیرہ کا قرآن اللہ نے ایک کتاب بھی آلہ بنائیے، جدو مومن قرآن سن داوے انہاں دے دل لہلہا جان دینے۔ فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان۔ فرمایا اور سابقین اور ایمان اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے صحابہ دے وچوں
پہلے آن والے بعد اندر آن والے من المہاجرین والانصار اور مہاجر میرے پیغمبر دا کلمہ پڑھنے والے اور انصار والذین تبعوہم بإحسان فرمایا اور اینا دی پیروی کرنے والے اللہ پاک نے اینا ساریاں واسطے رضی اللہ عنہم ورضوا عن اللہ اینا تیرازیے اے اللہ تیرازی نے اللہ اینا نو انعام کی ملے گا فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَ الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا فرمایا میں اللہ اینا نو اپنی جنت دا داخلہ عطا کر دے مانگا اور ہمیشہ ہمیش اور میری جنت دے اندر رہن گے اور لوگوں ایک کون جنت دے اندر رہن گے اور جنہ میرے پیغمبر دا کلمہ پڑھے آوے اور جنہ میرے محبوب نو اپنا رہبر تے رہنما سمجھے آوے اور جنہ نبی پاک علیہ السلام تے ایمان لے آمداوے اور جنہ کملی والے مرشدہ کلمہ پڑھ کے دائرہ اسلام دے اندر داخل ہوئے نے میرے ابیرہ جیڑا میرے نبی دے کول آنداوے اور میرے پیغمبر دا غلام بن جانداوے اور میرے نبی دا جانی سار بن جاندائے میرے ابیرہ توجہ کرنا درا اور جگ سارے دا محبوب مدنی مٹھا اور جگ سارے دا محبوب مدنی مٹھا اور جتھوں لنگ دا گیا اور جتھوں لنگ دا گیا رنگ لاؤندا گیا جگ سارے دا محبوب مدنی مٹھا اور جگ سارے دا محبوب مدنی مٹھا اور جتھوں لنگ دا گیا رنگ لاؤندا گیا جگ سارے دا محبوب مدنی مٹھا اور جڑے آؤندے گئے نیڑے باؤندے گئے اور جڑے آؤندے گئے نیڑے باؤندے گئے اور سینے لا کے محمد بٹھاؤندا گیا اور جگ سارے دا محبوب مدنی مٹھا اور جگ سارے دا محبوب مدنی مٹھا اور جتھوں لنگ دا گیا اور جتھوں لنگ دا گیا رنگ لاؤندا گیا جگ سارے دا محبوب مدنی مٹھا جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابہ اور جڑے آؤندے گے جنہ نے ایمان نبی پاک علیہ السلام تے لے آمدہ سارے آلہ جنہ دا ذکر میں کرنا توجہ کرنا درا عزیزان من میریا مسلمان میرا اس بات وال غور کرنا رب دے پیغمبر آمین دے لال ساری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا آکھیا سونیا جڑے تواڈے صحابہ نے اے سارے اللہ نے سارے جنتی نے اور اینا نواستے میں جنت دے اندر تحتہ الانہارو فرمایا میں نیرہ تیار کر دیتیاں نے اے ہمیشہ ہمیں جنت دے اندر رہن گے میرے ابیرہ میرے نبی دے صحابہ میں جنام دا ذکر کرنا میں لوگوں ایک کون حضرت امیر معاویہ ذرا سارے کہہ دیو رضی اللہ تعالی ایک کون امیر معاویہ وے جنات کائنات دا رب راضی او امیر معاویہ او لوگوں ایک کون امیر معاویہ وے او جڑا جنتی دنیا تے اللہ دے نبی نے او جنہاں نو جنت دیاں ضمانتاں دتیاں نے او امیر معاویہ او
او لوگو اے کون امیر معاویہ او جنوں قرآن نے کامیاب آکھے آوے او امیر معاویہ عامر ابیرہ اے کون ہے او جنہ دی کنیت عبد الرحمن ہے اے کون امیر معاویہ او جنہ دا باپ بھی صحابی ہے اے کون امیر معاویہ جنہ دی والدہ ہندہ بھی صحابی آئے او لوگو اے کون ہے او جدی بہن بھی صحابی آوے او لوگو جدی بہن مومنہ دی مائیں اے او امیر معاویہ رضی اللہ تعالی عنہ او لوگو اے کون امیر معاویہ قاری قرآن تے حافظ قرآن امیر معاویہ اے کاتب وحی تے کاتب قرآن امیر معاویہ او لوگو اے کون امیر معاویہ وے او جدے بارے میرے نبی نے آکھیا سی آکھیا ایک لشکر ایسا ہوئے گا ایک لشکر ایسا ہوئے گا اور جڑا بحری جہاز تے سمندری جنگ کرے گا اور سمندری دیاں عامر ابیرہ اور سمندری جنگ کرے گا پانی دے اندر عامر ابیرہ جہاز تیار کر کے اور جڑے جنگ کرنگے اور نام دے بچوں جڑا اے نام دا سپا سلارے او امیر معاویہ فرمایا آقا فرمان دے سن اور جڑے جنگ کرنگے او سارے دے سارے جنتی نے او نام دا سپا سلار حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ او لوگو اے کون عظیم ترین سیاستدان امیر معاویہ او 64 لاکھ مربع میل دا حکمران امیر معاویہ 19 سال حکمرانی کرنے والا امیر معاویہ اور جنہیں ادھی دنیا تے عامر ابیرہ اسلام دے چنڈیاں نو گھڑ دیتا وے او امیر معاویہ رضی اللہ تعالی عنہ عامر ابیرہ جدے بارے عامر ابیرہ میرے آقا نے آکھیا اللہ امیر معاویہ نو علم دے دے اللہ حساب دا علم دے دے او لوگو اے کون امیر معاویہ عامر ابیرہ جدے کولوں اور جنوں ویکھ کے لوگ راہ راست آ جاندے نے او لوگو اے کون امیر معاویہ اور 6 حدیثاں بخاری دے اندر جڑیاں جنہاں نے روایت کیتیاں نے او امیر معاویہ او لوگو 15 حدیثاں یا 14 حدیثاں مسلم دیاں جڑیاں روایت کیتیاں نے او امیر معاویہ اے میرے دل دی بہار امیر معاویہ ساڑے دل دا چین امیر معاویہ اے ساڑے دل دا جنون امیر معاویہ ساڑی پہچان امیر معاویہ اے ساڑی جند جان امیر معاویہ تے جنت دا مہمان امیر معاویہ رضی اللہ تعالی عنہ او لوگو اے کون امیر معاویہ وے اے جنت دا دلہارا امیر معاویہ وے رضی اللہ تعالی عنہ اور جدے بارے میں تے محبت نال کہنا لوگو اے سوہنا سوہنا نام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ اے سوہنا سونا نام ہے معاویہ اس دے نام نو سلام ہے معاویہ اے سوہنے نام نو سلام ہے معاویہ آقا دی صحبت دا شرف ہے پایا آقا دی صحبت دا شرف ہے پایا کاتب قرآن لقب حصے وچ آیا اے میرے آقا دا او میرے آقا دا غلام ہے معاویہ اے سوہنا سونا نام ہے معاویہ سونا سونا نام ہے معاویہ دل تے کلیجہ جس صحابہ دا ہے ٹھاریا اے دل تے کلیجہ ہے اور جس صحابہ دا ٹھاریا عثمان دیاں قاتلانو جس چن چن کے ماریا حق دی سیف بے نیام ہے معاویہ اے سوہنے نام تو سوہنے نام نو سلام
नाम है मुआविया, सोहना सोहना नाम है मुआविया, उस नाम नो सलाम है मुआविया। बैत दा हक जदों हसन ने फरा दिता, बैत दा हक जदों हसन ने फड़ा दिता, मुनकरा मुनाफकानो ए समझा दिता, मुनकरा ते मुनाफकानो ए समझा दिता। हुन खलीफा ते इमाम है मुआविया, उस नाम नो सलाम है मुआविया, उस नाम नो सलाम है मुआविया। मुआविया दे नाम तो जेड़े लोकी ने सड़ दे, मुआविया दे नाम तो जेड़े लोकी ने सड़ दे ने मर दे ने बक बक कर दे, ओना लई ते मौत नाम है मुआविया, उस दे नाम नो सलाम है मुआविया। सोहना सोहना नाम है मुआविया, उस नाम नो सलाम है मुआविया। जरा सारे कहो रजी अल्लाह ताला अन्हो। अजीज़ान मन मेरे मुसलमान वीराओ, इस बात वाल गौर करना, तवज्जो करना दराओ। मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा एक गुलाम हजरत अब्दुल्ला बिन अब्बास कहंदे ने रजी अल्लाह ताला अन्हु। मुसलमानों नबी पाक दा नाम आवे या किसी सहाबी दा नाम आवे, चुप ना रिया कर, नबी दा नाम सुन के दुरूद पढ़ना वे, सहाबी दा नाम सुन के कहना रजी अल्लाह ताला अन्हु। मेरे अबीरा हजरत अब्दुल्ला बिन अब्बास रजी अल्लाह ताला अन्हु नु किसे ने आखिया अब्दुल्ला जी मेरे अबीरा लफ्ज़ां वल गौर करे रे, आखिया अब्दुल्ला ए जड़ा मुआविया वे एक वितर पढ़दा वे, एक वितर अदा करदा वे। हजरत अब्दुल्ला बिन अब्बास ने आखिया मेरे अबीरा अब्बास मेरे नबी दा चाचा ओदा बेटा अब्दुल्ला फरमांदे ने, फरमाया ओ सही करदा वे, ओ जड़ा अमीर मुआविया वे अल्लाह पाक ने उन्हों बड़ा दना बनाया, अक्लमंद बनाया वे, और बड़े फहमो फरासत दा मालिक मेरे अबीरा मेरे नबी अली सलातो व सलाम ना हजरात कातब कुरान अमीर मुआविया, पहला कातब जेड़ा वे उन्हों दुनिया उस्मान कहंदी है, हया वाला उस्मान मेरे नबी दा दोहरा दमाद उस्मान मेरे अबीरा छेवां कातब जेड़ा वे और जिन्हां दा छेवें नंबर ते नंबर आउंदा वे ओ दुनिया ओनू अमीर मुआविया कहंदी है रजी अल्लाह ताला अन्हु। ओए कोई भी खत मेरे मुस्तफा वल आउंदा, ओए किसे बादशाह दा खत आउंदा, ओ मेरे नबी नु जेड़ा पढ़ के सुनांदा वे ओनू अमीर मुआविया कहा जांदा वे रजी अल्लाह ताला अन्हु। मेरे अबीरा मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ना एक दिन मेरे आका अपने घर दे अंदर बैठे हुए ने, मुसलमानों गैरां दियां गल्लां अंदर आके नबी दे सहाबी दे बारे अपने दिल दे अंदर हसद ते बुग़्ज़ ना रखी। मेरे अबीरा कुछ हमसे सुना होता, कुछ हमसे कहा होता, गैरों से सुना तूने, गैरों से कहा तूने, और जड़ा नबी दे सहाबी नु नहीं मनेगा, और जड़ा नबी दे सहाबी दा इनकार करेगा, और जड़ा जुबान चलावेगा जुबान दे तीर चलाएगा हजरत अमीर मुआविया वल, और दुनिया ते भी अल्लाह दा
मुजरम है, कल क़यामत दा दिन होएगा। अल्लाह ने सहाबी दे बुग़ज़ रखन वाले सीने वाले नो माफ नहीं जे करना। आ मेरे अबीरा मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम एक दिन अपने घर दे अंदर दरवाजा खटके आवे ते मेरे नबी ने आखिया मन दखल बाब कौन आया? आखिया आमना अमीर मुआविया। अल्लाह दे नबी जी मैं थोड़ा कातब अमीर मुआविया आया वां रजी अल्लाह ताला अन्हु। आका अलैहिस्सलाम ने वेखिया इन्हां ने अपना कलम अपने हाथ दे अंदर फड़े आवे आका दे करीब आए ने ना ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने ना अमीर मुआविया नो वेखिया ते आका फरमांदे ने अल्लाहुम्मा अल्लाहुम्मा जअलहु हादियम महदियम वहदी बिही। अल्लाह अमीर मुआविया नो अमीर अबीरा मेरे नबी दुआ कर रहे ने अल्लाह अमीर मुआविया दे जरिए अमीर अबीरा अमीर मुआविया रजी अल्लाह ताला अन्हु नो हदायत दा जरिया बना दे, हदायत दे दे ते इन्हां नो लोकां वास्ते हदायत दा जरिया बना दे। और मेरे नबी दी दुआ पान वाला अमीर मुआविया रजी अल्लाह ताला अन्हु हजरत अरबाद बिन सारिया फरमांदे ने मैं नबी पाक अलैहिस्सलाम दे कोलों सुनिया वे आका फरमांदे ने अल्लाह अमीर मुआविया नु कुरान दा इल्म सिखा दे, अल्लाह हिसाब ते किताब दा इल्म अता कर दे। अल्लाह अमीर मुआविया नु दुनिया दे अजाब ते कल क़यामत वाले दिन और जड़े काफरां नु अजाब होने ने अल्लाह अमीर मुआविया नु कोई अजाब ना आवे। और मेरे नबी ने दुआवां कीतियां जिदे वास्ते ओदा नाम अमीर मुआविया वे। आका फरमांदे ने फरमाया एक बंदा क़यामत नु आएगा ओदे चेहरे ते ईमान ते नूर दी चादर होएगी ओ होर कोई नहीं ओ अमीर मुआविया होवेगा रजी अल्लाह ताला। ओ लोगो एक कौन अमीर मुआविया वे? मेरे पाक आका अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी हजरत अबू हुरैरा रजी अल्लाह ताला अन्हु मेरे नबी नो वुजू करवाया कर दे। एक दिन अबू हुरैरा नहीं आए ते मेरे नबी नो वुजू करवाया अमीर मुआविया ने रजी अल्लाह ताला ते मेरे आका अलैहिस्सलाम वुजू करवांदियां आका फरमांदे ने अमीर मुआविया अल्लाह तेनों हुकूमत देवेगा। अल्लाह जदों हुकूमत देवेगा अल्लाह दे कोलों डरदा रवी ते अदलो इंसाफ करदा रवी, अदलो इंसाफ अंदर कमी ना आवे। अल्लाह दे कोलों डरदा रवी ते अदलो इंसाफ करना वे। मेरे अबीरा अदल करना इंसाफ करना ए साडे हुक्मरान दा काम है। अदल करना इंसाफ करना और जड़े अदलो इंसाफ करने वाले ने मेरे अबीरा अल्लाह ने और नाम दा जिक्र अपने कुरान दे अंदर कीता वे। लेकिन सानू दुनिया दियां अदालतां दे अंदरों ना अदल नजर आउंदा ना इंसाफ नजर आउंदा वे। मेरे नबी ने सख्त वईद कीती फरमाया तुहाडे थल्ले लोग होवन अदल करे आप जे इंसाफ करे आज अगर अदल नहीं करोगे कल क़यामत दा दिन होएगा और जिदे नाल बेइंसाफियां होणगियां ओदा हाथ होएगा तुहाडा गिरबान होएगा। मेरे आका ने नसीहतां कीतियां ने मेरे अबीरा मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम एक दिन अपनी बीवी हज़रत सैयदा उम्मे हबीबा रज़ी अल्लाह ताला अन्हा दे घर दे अंदर गए ने। उम्मे हबीबा हज़रत अमीर मुआविया दी बहन आका घर गए ने थे मेरे नबी ने वेखिया वज़ुहा दे चेहरे वाले सोहने आका ने वेखिया वे हज़रत उम्मे हबीबा अपने वीर अमीर मुआविया दे सर दे अंदर तेल ला रही ने। मेरे आका वेखिया ते आका फरमांदे ने सवाल कीता मेरे मुर्शद पाक ने। आका फरमांदे ने उम्मे हबीबा क्या तू अपने वीर नाल मुहब्बत करनी है अज दे सिर ते कंगी कर रही है अपने वीर नाल प्यार करनी है ते सैयदा कहंदियां ने मेरे अबीरा ओए खतून जन्नत दे अल्फाज सुनिया
فرمایا نے سیدہ کائنات فرماندیاں نے آکھیا سونیا ویراں نال تے بہناں نال محبت بڑی ہوندی ہے اے بہناں تے اپنے ویراں نال بڑا پیار کردیاں نے آقا فرماندے نے جویں تو معاویہ نال محبت کرنی ہے میں آمینہ دا لال وی معاویہ نال پیار کرنا وا حضرت امیر معاویہ نال محبت کرنا وا میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدے نال محبت کرن او دا نام حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام نے 106 خط لکھوائے نے میرے آقا نے لکھوائے نے تے میرے نبی نے آکھیا جتنے بادشاہ نے سارے انو خط دیو نا میرے ابیرا اونا 106 خطاں دے وچوں اور جنہیں 72 خط لکھے نے او دا نام حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ میرے ابیرا محبت دا ترانہ گلی گلی نگر نگر جڑا محبت کر داوے اے جملہ سن کے خاموش نہ روے اے محبت دا جملہ سنیا جے میں تہاڈی پہچان ساڈی پہچان کون ہے اور نبی دے صحابہ اہل بیت حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ میں نوکر پاک معاویہ دا میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے جڑا من دا اچھی آواز میں کہے سبحان اللہ میں نوکر پاک معاویہ دا میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے اور میری جند تے جان معاویہ ہے اور میرے دل دی دھڑکن معاویہ ہے اور میرے دل دی دھڑکن معاویہ ہے اور میرا دین ایمان معاویہ ہے اور جد دل دی دھڑکن معاویہ اللہ میرے ویر دی محبت قبول فرمائے اور جد دل دی دھڑکن نبی دا غلام معاویہ او دی زبان چپ نہیں رہنی چاہی دی اور نبی دے صحابہ دا ذکر ہوئے اور محبت نال بولیا کر الفت چاہت نال بولیا کر اے بھی جنتی نے انہوں منن والے بھی جنت دے حقدار بن جان گے توجہ کرنا دراؤ حضرات توجہ محبت نال سنیا جے اے میرے دل دی دھڑکن معاویہ ہے میرے دل دی دھڑکن معاویہ ہے میرا دین ایمان معاویہ ہے اے میرا دین ایمان معاویہ ہے اے میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے میری جند تے جان معاویہ ہے اے میرے دل دی دھڑکن معاویہ ہے میرا دین ایمان معاویہ ہے ہم شیر جدی اے زوجائے نبی ہم شیر جدی سالہ لگ دے رشتے اندر میرے مصطفیٰ دا حضرت امیر معاویہ ہم شیر جدی زوجائے نبی ہم شیر جدی زوجائے نبی کوئی کالی زبان والا کوئی نبی دے صحابی دے بارے اپنی زبان تو غلط گل کرے کوئی زبان دے تیر چلائے کوئی نبی امیر معاویہ دے خلاف بکواس کرے گا جڑا امیر معاویہ نبی دے اور نبی دے سالے دے بارے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کاتب وحی دے بارے کوئی زبان درازی کرے گا اسی او دی زبان کھوتی دے وچوں کٹ دیواں گے اے نوجوانوں کی فائدہ ساڈیاں جوانیاں دا تو ساری رات اپنے بستر تے آرام کردا رہے تے ایک کالے دل والا بے ایمان امیر معاویہ دے بارے بکواس
बकवास करदा रहे। अमीर माविया नो नऊज़ बिल्ला कुत्ता कह के बुलाया जांदा वे। हजरात जे तो दिनों रब ने जवानी इस वजह तो दी है, सारा दिन तो कारोबार दे अंदर रवे ते रात बिस्तर ते लेट जावे। नबी दी तौहीन हुंदी है ते हुंदी रवे, कुरान दी तौहीन हुंदी है ते हुंदी रवे। हजरात जिन्हां ने इख्तलाफ रखिया ऐ सोशल मीडिया भरिया पिया, जिन्हां मीरे माविया दे बारे दिल दे अंदर बुगद रखिया वे, जिन्हां दिल दे अंदर हसद रखिया, अल्लाह दी कसम जदों बंदा आखिरी वेलियां ते आ जांदा मौज दियां कशमकश दे अंदर अल्लाह ओदे चेहरे दा रंगत नु खत्म कर देंदे ने। अमीरे माविया दे बारे बुगज हसद रखन वाला और दुनिया ते भी जलील होएगा, आखिरत दे अंदर भी जलील होएगा। अमीरे माविया साडी जिंद है, नबी दा सहाबी, हर सहाबी नबी तुसा कहना जन्नती जन्नती, हर सहाबी नबी जन्नती जन्नती। और जन्नती अमीरे माविया दे बारे साडी मोहब्बत साडा प्यार की है। हम शीर जिदी ज़ौजाए नबी, हम शीर जिदी ज़ौजाए नबी, इते उम्मत नबी दा मामो है, इते उम्मत नबी दा मामो है। इसे हाबिए मेरे पाक नबी, इसे हाबिए मेरे पाक नबी, नाले कातबे कुरान मुआविया है, नाले कातबे कुरान मुआविया है। मैं नौकर पाक मुआविया दा, मैं नौकर पाक। अल्लाह ए होई पढ़दियां दुनिया तो लै जावे साडी मुहब्बत मुआविया नाल, साडा प्यार मुआविया नाल। ओए जड़े आंदे ने अली नाल मुखालफत होई है, अली नाल लड़ाई होई है मुआविया दी। हज़रात मेरे वीर बैठे ने अहले सुन्नत भाई, अहले देवबंदी बैठे ने, अहले हदीस बैठे ने, साडा इख्तलाफ कोई नहीं, असी सारे मुसलमान। रवायात दे अंदर थोड़ा बहुत इख्तलाफ हो सकदा वे। इसे तरह हजरत मूसा अलैहिस्सलाम दा अपने भाई नाल इख्तलाफ होया, ओए बड़े बड़े अल्लाह दे वलियां दा इख्तलाफ हो जांदा, बड़ी बात कोई नहीं। ऐ मौलाना हजरत सैयद तैयबुर रहमान शाहज़ादी हजरत इस्लामाबाद वाले, उन्हें एक किताब लिखी है, उन्होंने दे भाई शफीकुर रहमान ज़ैदी साहब ने उन्होंने दी मुखालफत की थी। किताब अंदर रवायात ठीक नहीं। हजरत अली ते माविया आपस अंदर भाई भाई ने। हजरत अली नू सवाल होया, अमीर माविया ते बारे तुहाडा की ख्याल है, तुहाडा मुहक्कफ की है? हजरत अली फरमांदे ने, ओ जिन्ना जिस रब दी असीं इबादत करने आ ओ भी उस रब नू मनदे ने, जिस नबी नू असना अपना रहबर मनिया वे ओ भी उस नबी नू मनदे ने, जिस इस्लाम ते असीं चलने आ अमीर माविया भी उस इस्लाम ते चलदे ने। अमीर माविया नाल साडा बुगद कोई नहीं, ओ ते मेरा वीर है, ओ ते मेरा भाई है। अमीर माविया रजी अल्लाह ताला अन्हु जालमाम दे ने अली नाल इख्तलाफ होया। अली दी मोहब्बत अंदर हजरत अली ने कहा सी दो गरोह मेरी वजह तो जहन्नम अंदर जाणगे। पहला गरोह ओ होएगा और जेड़ा मेरी शान नू घटा देवेगा जहन्नमी है, ते दूसरा गरोह ओ होएगा जेड़ा मैनू अल्लाह दे मुकाबले दे अंदर खड़ा कर देवेगा। ओए कवेगा अली मुश्किल कुशा है। ओए सारे बोलो जेड़ा रब दा खांदा मुश्किल कुशा कौन है? ओए हाजत रवा अल्लाह है। अली मुश्किल कुशा नहीं हो सकदा। ओए जंगे खैबर दा मौका अली दी अखां अंदर दर्द होया और जिदे ते खुद मुश्किला आवन और मुश्किल कुशा नहीं हुंदा। जो हाजतमंद खुद होवे ओ हाजत रवा नहीं हुंदा। हजरत अमीर माविया दा अली दा कोई इख्तलाफ नहीं, ए आपस दे अंदर भाई भाई ने। मैं नौकर पाक मुआविया दा, मेरी जिंद ते जान मुआविया है, मेरी जिंद ते जान मुआविया है। मेरे दिल
دل دی دھڑکن معاویہ ہے، میرا دین ایمان معاویہ ہے. ذرا سارے کو وہ محبت کرنے والے رضی اللہ تعالی عنہ. یہ کاتب قرآن ہے جنہیں قرآن دی تفسیر لکھی ہے، جنہیں ترجمہ لکھیا ہے. نبی دا کاتب امیر معاویہ نبی پاک علیہ السلام نو اپنی بہن دا رشتہ دین والا امیر معاویہ ہے. کتے غلط عقیدے اندر نہ آیا جے، غیرم دیاں گلاں اندر نہ آیا جے. عزیزان من آمیریا مسلمان ویراؤ، اس بات وال غور کرنا، توجہ کرنا دراؤ. میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک کون امیر معاویہ غلام حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ہم دینے میں ام حرام حضرت ام حرام جنام دا خامد حضرت عبادہ بن سامد رضی اللہ تعالی عنہ دے کولوں روایت کر دینے فرمام دینے بخاری دے اندر امداوے ہم دینے میں نبی پاک علیہ السلام دے کولوں سنے آمیں میرے آقا نے آکھیا سی اور میرے مکی مدنی سرکار نے فرمایا سی سرکار مدینہ فرمان دینے ایک ایسا لشکر ہوئے گا، ایسا نوجوان تے بہادر ہوئے گا اور جڑا بہادر ہونداوے او دا نام ہونداوے اور جڑا بزدل ہونداوے او نا بزدلانو سفرام دے خوفی مار دین دینے. میرے ابیرہ بہادران دا اور منزلہ انتظار کر دیاں جے اور بہادران دا ایک دنیا تے نام ہوندہ جے اور بہادران دی پہچان ہوندی جے اور بہادران دے بچیانوں میں بہادر کہہ کے بلایا جاندہ جے اور بزدلی دی زندگی تے ڈر والی زندگی دا اور فائدہ کوئی نہیں. نوجوانوں اللہ دی قسم جڑے منافقت رکھ دینے اور جڑے بغض رکھ دینے اور سریام توہین کر دینے امیر معاویہ دی اور تسی سوشل میڈیا تے تو انو اینا ٹائم نہیں کہ امیر معاویہ دے خلاف بولن والے ہم دا چنڈا کھڑ دئیے. اینا ظالمانو پتہ لگ جاوے امیر معاویہ نو منن والے آج اہل توحید زندہ نے، اہل حدیث اہل سنت زندہ نے، اہل دیوبندی زندہ نے. اینا دا دفاع کرنے والے اللہ دی قسم رجب بٹ ٹک ٹوک کرے او دا والد کھڑا وے نا تے ایک نوجوان نے آکے آکھیا اے میری نیٹ تے آئی ڈی اے دے بارے تھوڑا جیا کلپ دیو نا. آمدہ تیرا نام کی؟ آمدہ معاویہ. آمدہ میں نام ہی نہیں لینا چاہتا، پیچھا ہٹ جا میرے قریب نہ آمی. معاویہ نام اپنی زبان تھے نہیں لینا چاہتا. اللہ دی قسم میں راتی ویکھے آوے او دا بیٹا رجب بٹ جیرا ٹک ٹوک کرے بڑا مشہور ہے، انہیں بڑا سارا کیک منگوایا وے امیر معاویہ دی توہین اندر، امیر معاویہ دی وفات دی خوشی اندر، امیر معاویہ دا بغض دل اندر انہیں کیک کٹے آوے امیر معاویہ دے بغض اندر. اور نوجوانوں کل قیامت والے دن اے بھی حساب ہونا جے اور اللہ نے پوچھنا میرے صحابہ دے بارے زبان درازیاں کیتیاں گئیاں تو انہوں میں جوانیاں ڈر واسطے دیتیاں سن، تو انہوں میں جوانیاں کنجرانوں ویکھن واسطے دیتیاں سن، تو انہوں میں جوانیاں بازارام در پھرن واسطے دیتیاں سن. اور جے رب نے سوال کر لیا میں تو انہوں جوانیاں کھانے سنن واسطے دیتیاں سن، میں تو انہوں جوانیاں سیل میں ٹھٹھرام در جان واسطے دیتیاں سن، میں تو انہوں جوانیاں غیر محرم عورتانوں ویکھن واسطے دیتیاں سن. اور میرے نبی دے صحابہ دے بارے زبان درازیاں ہوندیاں رہیاں اور میرے نبی دے صحابہ امیر معاویہ تے زبان تے وار تے زبان دے تیر چلائے گئے نے تو ساں کسے بھی اٹھ کے دفاع نہیں کیتا. اے نبی دے صحابی دا دفاع کرنا اللہ دی قسم جب تک منہ اندر زبان روے گی اور جند اندر جان روے گی اہل توحید اہل حدیث دے اور ممبر و مہتا محراب تو اے آوازاں اوندیاں رہن گیاں امیر معاویہ
عزت والا وے امیر معاویہ نبی دا صحابی ہے امیر معاویہ مجاہد تے بردبار امیر معاویہ کاتب قرآن تے کاتب وحی ہے امیر معاویہ جنتی ہے امیر معاویہ ہمیشہ جنت اندر رہے گا امیر معاویہ نال میرے نبی محبت کر دینے اینا ممبر و محراب تو اے آوازاں بلند ہوندیاں رہن گیاں اے نوجوانوں اے جمعینوں نوسل میڈیا تھے نیٹ دے اوپر ایسا جمعینوں آج رات نو جمعہ آ جائے گا اے پھیلا دیو پتہ لگ جاوے امیر معاویہ دے منن والے زندہ نے امیر معاویہ دے بارے امیر معاویہ نال محبت کرن والے زندہ نے امیر ابیرہ ایک کون نبی دا صحابی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اور جڑا عثمان دے دور دے اندر عثمان بن عفان دیاں بغاوتاں کرن والا شرارتاں کرن والا نبی دے دماد عثمان دے بارے دل دے اندر بغض تے کینہ رکھن والا امیر ابیرہ اور جنام دا مقابلہ کیتا ہے تے امیر معاویہ نے کیتا ہے آکھیا عثمان تسی نبی دے دماد جے اے ظالم تواڈے خلاف پروپیگنڈا کر رہے نے مینوں اجازت دیو نا اینا ظالماں دیاں گردناں میں تن تو جدا کر دیواں گا امیر ابیرہ اوے امیر معاویہ کون ہے اور جڑا جنگل اندر شیر جدو دو قدم پیچھے ہٹ دے وار کرن واسطے انہوں امیر معاویہ کیا جامدہ وے اے مسلمانوں اے کون امیر معاویہ وے اے نبی پاک دا غلام ہے تے میرے نبی نال محبت اپنی جام تو زیادہ کرنے والا امیر معاویہ امیر ابیرہ میرے آقا علیہ السلام دا غلام اجازت دیتی ہے امیر معاویہ نے بحری جہاز بنایا اے دے اندر بیٹھ کے اے سمندری جنگ کرنے والا امیر معاویہ اے بہادرام دی طرح میدان دے اندر کھڑا ہو کے کافرانو للکارن والا امیر معاویہ وے امیر ابیرہ میرے آقا نے آکھیا اور جڑا سمندری جنگ کرے گا امیر ابیرہ کشتیاں تے جنگ لڑے گا او گرو جنت اندر جائے گا اے جنت دے اندر او گرو جائے گا اے مسلمانوں میں گل مکھدی مقام امام احمد بن حنبل دے کولو کسی نے آکھیا امام صاحب عبداللہ بن عبدالعزیز عمر بن عبدالعزیز افضل یا امیر معاویہ افضل آکھیا امیر معاویہ افضل جڑا کبے عمر بن عبدالعزیز افضل اس بندے نال سلامی نہ لئی جاوے امیر ابیرہ جدی شان پہلا ہے او دی شان مقام نو منن والا بندائی کامیاب ہوئے گا امیر ابیرہ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے فرمایا کل قیامت دا دن ہوئے گا حضرت صفیہ صباحی رضی اللہ تعالی عنہ فرمان دینے میں ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے کول بیٹھا ہویا ماں اونا ایک حدیث بیان کی تھی کل قیامت دا دن ہوئے گا امیر ابیرہ سب تو پہلا تین لوگانو تین قسم دے لوگانو جہنم دے اندر جلایا جائے گا جہنم نو تیز کیتا جائے گا فرمایا او کون نے بد نصیب جنہاں جہنم اندر پہلے نمبر تے گرایا جائے گا میرے آقا نے آکھیا وے سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے فرمایا پہلا گروہ ہوئے گا اور جڑا قاری قرآن ہوئے گا قرآن دیاں ایتاں ویچن والا میرے ابیرہ حق چھپان والا تے قرآن اس وجہ تو پڑھ داریا کہ لوگ سبحان اللہ دیاں آوازاں بلند کر دیون اور لوگ کہن اے بڑا ریاکار کاری جہنم اندر جائے گا اور دوجا شہید اور جڑا اے سوچے گا میرا میں شہید ہوواں گا میرا نام ہوئے گا وہ جہنم اندر جائے گا اور چوتھا تیسرا بندہ سخی ہے اور سخاوت لوگاں دے سامنے کرنے والا اور لوگ کہن اے بڑا سخی ہے اے بڑا سخی ہے فرمایا اے بھی جہنم اندر جائے گا امیر ابیرہ حضرت صفیہ صباحی فرمان دینے میں ملک شام دے اندر گیا ماں تے میں جا کے امیر المومنین امی عمر حضرت
تے امیر معاویہ نو حدیث سنائیے. امیر معاویہ رو رو کے بے ہوش ہو جاندے نے. آندے نے کاری قرآن جہنم اندر, جہاد کرنے والے جہنم اندر, تے سخی جہنم اندر جان گے, تے ساڈے جے عام لوگاں دا کی بنے گا. امیر معاویہ گش پیا تے بے ہوش ہو جاندے نے. تے ہوش آیا تے آندے نے من کان یرید الحیات الدنیا وزینتہا. اے قرآن دیا تا فرمیا دنیا اے زینت دنیا دیا محبت اندر نہ رہ جاویں. میرے ابیرا توجہ کرنا دراؤ. حضرت آقا علیہ السلام دا غلام امیر معاویہ 22 رجب دا دن میرے پیغمبر علیہ السلام دا غلام امیر معاویہ کہندے نے اپنی زندگی اندر میرے مصطفیٰ نے ایک کرتا منو تحفہ دیتا سینا. اگر میں فوت ہو جاواں او کرتا منو پہنا دیتا جاوے. میرے پیغمبر علیہ السلام دی بیوی سیدہ امی عائشہ فرماندیاں نے اللہ میری زندگی بھی امیر معاویہ نو لا دے وے. اور جدے پاستے پاسے اور جدے واسطے روحانی ماں دیاں دعاواں ہون تو او دے بارے بغض رکھنا وے. میرے ابیرا حضرت امیر معاویہ ادھی دنیا تے حکومت کرنے والا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے آخری ویلا وے دمشق دا علاقہ وے. امیر معاویہ نے اپنے سارے انو قریب بلایا. میرے ابیرا قریب بلا کے نا انہاں نے آکھیا او کرتا پہنا دیتا جاوے. ایک حج دے موقع تے میں نبی پاک علیہ السلام دے وال رکھے سن. اونا والانو تے نبی پاک دے ناخنانو میری قبر دے اندر رکھ دیتا جاوے. تے نبی پاک علیہ السلام دا ایک غلام ابن ربیہ او دے کول چادر نبی پاک دی میرے ابیرا کا صدر بھیجیا گیا روکا لے کے بھیجیا گیا جڑی چادر تواڈے کولے امیر معاویہ بلا رہے نے. امیر معاویہ کہندے نے چادر مینوں دے دتی جاوے. اسے چار پائی تے امیر معاویہ میرے ابیرا فوت ہوئے نے. او ناخن تے بال امیر معاویہ دی قبر اندر رکھ دیتے گئے نے. میرے ابیرا نبی دی چادر دے اندر امیر معاویہ, نبی دے کرتے دے اندر امیر معاویہ, او سی چار پائی تے امیر معاویہ فوت ہوئے نے تے قبر اندر دفن کیتا گیا وے. حضرات امیر معاویہ جنتی ہے. نبی پاک دا غلام اللہ افضل جڑا اونم دے بارے دل اندر حسد تے بغض رکھ دے او دنیا اندر بھی ناکام ذلیل ہو جائے گا, آخرت دے اندر بھی او ذلیل و رسوا ہو جائے گا. امیر معاویہ دے بارے ایک دل اندر ذرہ برابر بھی حسد بغض ہوئے گا اللہ معاف نہیں کرے گا. اللہ کے دعا ہے اللہ سانو صحابہ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے. زندہ رہیے تے صحابہ دی محبت اندر, موت آئے تے صحابہ دی محبت اندر. آخر دعوانا ان الحمدللہ.